بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ومن يطع اللہ والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ قال النبي صلى الله عليه وسلم: من أحب سنتي فقد أحبني، ومن أحبني كان معي في الجنة۔ یا الہی، جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ سامعین محترم، ڈبا تھوڑے نیڑے کر دیں گا، 5 فٹ کے کر دیں۔ واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، بس ٹھیک ہے، البدر ڈونگا بلوچاں دے غیور باشعور باوقار مسلمانوں، اس مسجد الکریمیہ دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام، دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو مولا کریم ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ جس طرح آج اس اصلاحی پروگرام اندر مل بیٹھے ہیں، اللہ تعالیٰ اسی طرح کل جنت کٹھیاں فرمائے، نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے اللہ کٹھیاں فرمائے۔ جنہ ویران نے ساتھیاں نے اتنا خوبصورت پروگرام کروایا ہے، برادرم مولانا حنظلہ توقیر صاحب اور بھائی انصر صاحب، مولانا عطا اللہ توقیر صاحب اور اس مسجد نمازی، اللہ تبارک و تعالی سب نو دنیا اور آخرت دیاں سرفرازیاں کامرانیاں نصیب فرمائے۔ تسی تشریف لے آئے ہو، اللہ پاک سب دی حاضری نو ذریعہ نجات بنائے۔ حضرات، اے دور میڈیا دا دور ہے، بندہ موبائل نو چمڑے ہے، کوئی کمپیوٹر تے بیٹھا ہے، کوئی ٹی وی تے بیٹھا ہے، اور کئی جوے دے پجاری پتے تے پتہ مار رہے نے۔ اللہ دا شکریہ ادا کرو کہ اللہ نے فتنہ دے دور اندر سانو اٹھا کے اپنے کر لے آندہ ہے۔ اسی آئے ہیں، ساڈا کمال نہیں، یہ او دا کرم ہے۔ یہ کیے بولو، یہ اس مالک دا کرم ہے، اس مالک دا شکریہ ادا کرو۔ اللہ تیرا لاکھ بار شکر کہ تو سانو قرآن تے حدیث دی مجلس نصیب فرمائی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات، اے زندگی بڑی مختصر ہے۔ مولانا عبدالسلام کاظم صاحب نے بڑی وضاحت نال تنوں دسیا
کہ اے زندگی ان قریب ختم ہو جان والی ہے. یہ لوگوں نے مثالہ دیتیاں اور بڑی شاندار مثال دیتی کہ بندے تیری زندگی ایویں جویں پانی دا بلبلا ہے، بس گھڑی پل چمکدا ہے، ہوا ادھر آئی تے ادھر لے گئی، ادھر آئی ادھر لے گئی، ہوا تھوڑی جی تیز ہوئی تے ٹھوس اوتھے ہی ہوا نکل گئی. بندے تیری زندگی بھی ایسی ہے، کوئی پتہ نہیں کس ویلے ہوا نکل جانی. کامیاب او بندہ ہے، کامیاب او بندہ ہے اللہ دے قرآن نے دسیا ہے جڑا جہنم تو بچ گیا تے جنتاں دا وارث بن گیا. اللہ تانوں سارے نوں جنتاں دا وارث بنائے. اچھی کہو اللہ جہنم دا دھواں بھی ویکھنا نصیب نہ فرمائے. فرمایا من زحزح عن النار وادخل الجنت فقط فاز. جیڑا جہنم تو بچا لیا گیا، جنت اندر داخل کر دیتا گیا، او بندہ کامیاب ہے. اللہ اکبر کبیرہ. حضرات ہن آگے سنیے ذرا. مالک کائنات دے قرآن نے دسیا ہے جیڑا بندہ جنتاں دا حقدار بن گیا، جہنم تو خلاصی پا گیا، جان چھڑا گیا، اللہ پاک دا قرآن کہہ رہا ہے فقد فاز، اے بندہ کامیاب ہو گیا. لیکن لوگوں میں تھوڑی جی اور بات آگے چلانا چاہنا. جنت چلے جانا کامیابی، بہت بڑی کامیابی، لیکن لوگوں ایک اس کامیابی تو بڑی کامیابی اللہ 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 او کیڑی کامیابی ہے کہ اللہ جنت بھی عطا کر دے تے جنت وچ کملی والے دا ساتھ بھی عطا کر دے. اللہ پاک جنت بھی عطا کر دے اور جنت اندر نبی پاک دا ساتھ بھی عطا کر دے. یہ اس تو بھی بڑی کامیابی ہے. ایک پاسے ویکھیے تے کملی والے دا دیدار ہو جائے، دوسرے پاسے ویکھیے تے اللہ پاک دا دیدار ہو جائے. ایک پاسے رب العالمین دا دیدار، دوسرے پاسے رحمت للعالمین دا دیدار ہو جائے. اللہ اللہ اللہ، یہ سب تو بڑی کامیابی، سب تو بڑا اللہ پاک دا فضل ہے، سب تو بڑا اللہ پاک دا انعام ہے. اللہ اللہ اللہ. آؤ لوگوں ایک مقام کیویں ملے گا، اشان کیویں ملے گا، نبی پاک دا پڑوس کیویں ملے گا، نبی پاک دا قرب کیویں ملے گا. آؤ چند ایک حدیثاں سناواں، اللہ پاک دا قرآن سناواں. اللہ اللہ اللہ. میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابہ دا نام آئے چپ نہیں رہنا، کہو صلی اللہ ہو. ایویں نہیں یار، جاگ دے والا پڑھو نا. ادھر دو کو بندے ستے پیسے میں اشارہ نہیں کرنا کیڑے میں، اللہ کر کے آپ ہی جاگ پہن. جاگنا ہے تو جاگ لو عرش کے سائے تلے، پھر سوئے رہو گے حشر تک اس فرش کے سائے تلے. چند کڑیاں جاگ لو پھر ستے ہی رہنے، قیامت تک ستے رہنے. جاگ لو آخرت دے سکون واسطے، جاگ لو آخرت دی کامیابی واسطے، جاگ لو. آجو آجو آخرت دی بھلائی واسطے، کامیابی واسطے. ذرا چند کڑیاں بیدار ہو کے بیٹھ جاؤ. میں نبی پاک دا میری زبان تے نام آیا ضرور درود پڑھنا ہے، سلام پڑھنا ہے. جدو بھی آقا دا نام آئے کی کہو گے؟ میں کیوں نہ پیار نال کہہ جاواں سونے تے درود تے سلام پڑھیے، ہار کھڑی ہار صبح شام پڑھیے. سونے تے درود تے سلام پڑھیے، ہار کھڑی ہار صبح شام پڑھیے. پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں. اور الذکر حبیب کری اپنا بلندی تے نصیب کریے. بھئی جنتانو جاون لئی اے راواں مل گئیاں، کملی والا آیا تے بہار مل گئیاں. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک پروانہ
نبی پاک دے سامنے بیٹھا ہے، چہرہ مرجایا ہویا، بڑا پریشان بیٹھا ہے۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابی اج بڑا پریشان نظر آ رہے ہیں، اج بڑا مرجایا نظر آ رہے ہیں۔ عرض کی تھی سونیا اج بیٹھے میں اپنی موت یاد آ گئی تے جناب دا دنیا تو جانا یاد آ گیا۔ سکارو تو موتی و موتا کا، آقا جی میں نے اپنی موت یاد آ گئی تے جناب دا دنیا تو جانا یاد آ گیا۔ میرا دنیا دے اندر حال ہے میں کسی کم کار اندر ہوا، میں اپنے باغ اندر ہوا، میں اپنے مربے ہوا، جناب دا خیال آندا ہے، جناب دا پیار کھچ ماردا ہے، میں سارے کم چھڑ کے جناب دی خدمت آ جانا۔ جدو سونے تیرا دیدار کر لینا میرے دل نو چین مل جاندا ہے، میرے دل نو سکون مل جاندا ہے۔ آقا جی میں سوچی پہ آواں قیامت نو کی بنے گا۔ اللہ اللہ تسی تے نبیاں دے نال اعلی مرتبیاں چ ہووگے، میرا شمار پتہ نہیں جنتیاں دے کس کھاتے چ ہوئے گا۔ آقا جی جے میرے پیار نے جوش ماریا، میری محبت نے جوش ماریا، اللہ اللہ میں جناب نال ملاقات کیویں کراں گا، میں سونیا تہاڈا دیدار کیویں کراں گا۔ اللہ پاک نو جذبہ بڑا پسند آیا، اللہ پاک نو صحابی دا ذوق بڑا پسند آیا۔ مالک کائنات نے فوری قرآن اتاریا، من یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ مالک کائنات نے قرآن پہ جائے، اللہ پاک دا قرآن آ گیا، مالک دا پیغام آ گیا۔ میرے سونیا انہاں نو قرآن پڑھ کے سنا دیو، جڑا اللہ دے آکے لگ جائے، نبی دے آکے لگ جائے، اللہ دی اطاعت کرے، نبی دی اطاعت کرے، اللہ دا کہنا مننے، رسول دا کہنا مننے، قرآن دا فرمان مننے، آقا دا فرمان مننے۔ جیڑا بندہ رب رسول دی اطاعت کرے گا اللہ پاک نو انعام یافتہ لوگاں دا ساتھ عطا فرمائے گا۔ کیڑے انعام یافتہ لوگ نے؟ سب تو پہلے نبی پاک نے، اللہ پاک نے فرمایا من النبیین، اللہ نبیان دا ساتھ عطا فرمائے گا، والصدیقین، اللہ صدیقان دا ساتھ عطا فرمائے گا، والشہداء، تے اللہ دی خاطر گلے کٹان والے، اپنی جاناں دے نذرانے پیش کرنے والے، اللہ سچیاں شہیداں دا ساتھ عطا فرمائے گا، والصالحین، اللہ صالحین نیکوکار بندیاں دا ساتھ عطا فرمائے گا، وحسن اولئک رفیق۔ ایک کتنا پیارا بہترین ساتھ پتا چلیا، جڑا رب رسول دی اطاعت کرے گا اللہ نو اپنے نبی تو دور نہیں رہن دے گا، اللہ کملی والے دا ساتھ عطا فرمائے گا۔ تاتے میں پیار نال دو جملے کہنا چاہنا، آقا دیا جن نے اپنائیاں سنتاں، ہولی بولو ہو رولی بولو، آقا دیا جن نے اپنائیاں سنتاں، جنت وچ سونے دے او نال ہوئے گا۔ آقا دیا جن نے اپنائیاں سنتاں، جنت وچ آقا دی او نال ہوئے گا۔ ہاں ساتھ جنو آقا دا نصیب ہو گیا، ساتھ جنو سونے دا نصیب ہو گیا، بڑا او دا رتبہ کمال ہوئے گا۔ جدو رب نفسی پکارے ہونگے، تھاؤں تھائیں کمب دے پیسارے ہونگے، جدو رب نفسی پکارے ہونگے، تھاؤں تھائیں کمب دے پیسارے ہونگے، پر اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو، اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو، اس امتی دا اوتھے بھی خیال ہوئے گا۔
اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو اس امت دا اودو بھی خیال ہوئے گا ہاں آقا دیاں جن نے اپنائیاں سنتاں جنت وچ آقا دے او نال ہوئے گا ایک جملہ بڑے پیار والا تو جو نہ سننا سنت رسول نال پیار کر لو اور مرنے کوئی تے بولو سنت رسول نال پیار کر لو پیار نال سینے ٹھنڈے ٹھار کر لو سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے پھر پانی حوض کوثر دا ملے پین نو پانی حوض کوثر دا ملے پین نو پلان والا آمینہ دلال ہوئے گا اللہ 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 مال کے کائنات نے فرمایا مَعَ انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا جڑا اللہ رسول دے آکے لگے گا اللہ نبیان دا ساتھ نصیب کرے گا صدیقان دا ساتھ نصیب کرے گا شہیدان دا ساتھ نصیب کرے گا صالح تے نیک ولیان دا اللہ ساتھ نصیب فرمائے گا حضرات سنو ذرا یہ تے اللہ دا قرآن نا اللہ اللہ ایک حدیث سن لو میرے تیرے پیارے آقا جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا جیڑا بندہ میری ذات ایک وار درود پڑے گا اللہ دیتے 10 رحمتاں نازل فرمائے گا دوسری روایت اندر آپ نے فرمایا ان اول الناسی اللہ اللہ قیامت والے دن میرے سب تو زیادہ قریب ہوئے گا ان اول الناس بھی یوم القیامہ قیامت والے دن میرے سب تو زیادہ قریب ہوئے گا اللہ پاک انہوں میرا قرب عطا فرمائے گا کیڑا بندہ فرمایا اکثرہم علیہ السلام جڑا دنیا تے رہ کے میرے تے زیادہ درود پڑھدا ہوئے گا سون لگیا نبی پاک تے درود پڑھیا کرو نمازہ چ نبی پاک تے درود پڑھیا کرو جمعے والے نبی پاک تے درود پڑھیا کرو کسرت نال اٹھدے بہندے چلدے پھردے نبی پاک دی ذات تے درود پڑھیا کرو اللہ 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 درود دی برکت نال اللہ روزی اندر برکتاں کر دیندا ہے درود دی برکت نال اللہ ٹینشناں دور کر دیندا ہے درود دی برکت نال اللہ گھر وچوں پریشانیاں کر دیندا ہے درود دی برکت نال اللہ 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 گناہ مٹا دیندا ہے درودیاں برکتاں نال اللہ بندے دے درجے بلند فرما دیندا ہے کسرت نال نبی پاک دی ذات درود پڑھیا کرو درود پڑھنا محبت دی علامت اللہ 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 درود پڑھنا نبی پاک دے احسانات دی شکر گزاری ہے نا نبی پاک نے پتھر کھا کھا کے ساڑھ تک دین پہنچایا نبی پاک نے کافران دی ماراں کھا کے ساڑھ تک دین پہنچایا نبی پاک نے زندگی دے چین سکون آرام قربان کر کے ساڑھ تک قرآن پہنچایا اپنا فرمان پہنچایا حق بندا ہے اور امتی نبی پاک دے رج رج کے درود پڑھیا کرے کی پڑھیا کرے درود پڑھنا ہے درود پڑھنا نہیں پڑھنا ہے بولو کی کرنا ہے درود پڑھنا ہے پڑھیا کرو روز پڑھیا کرو رج رج کے پڑھیا کرو زیادہ پڑھیا کرو بہتا پڑھیا کرو اللہ اکبر کبیرہ حضرات گرامی جناب شیخ عبدالرحیم دہلوی رحمت اللہ علیہ فرما دینے میرے قبیلے نو میرے خاندان نو اللہ پاک نے جو عزتاں تا کی دیاں میرے خاندان نو اللہ پاک نے جو عزتاں تے شانہ تا کی دیاں نے اے درود پاک دی برکت نال دتیاں نے اسی حدیثاں لکھنے آپ دا نام آئے درود لکھنے اسی حدیثاں پڑھنے آپ دا نام آئے درود پڑھنے اسی حدیث پڑھانے آپ دا نام آئے درود پڑھانے اللہ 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 اتنا کثرت دنال درود پاک پڑھ دے رہنے درود پڑھنے درود لکھنے درود پڑھانے اے دی برکت نال اللہ پاک نے میرے خاندان نو عزتاں تے شانہ تا کر دیتیاں نے
پڑھیا کرو گے؟ بولو رج رج کے پڑھیا کرو. کوئی کر پریشانی ہوئے نا درود پاک دی تسبیح یقین کرو اتنا پیارا وظیفہ ہے تو اور کوئی بھی ورد نہ کرے کلہ درود ہی کافی, کلے درودیاں تسبیح ہی کافی نے. ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کو لائے کہنے لگے یا رسول اللہ میں جدو دعا کرنا درود پڑھنا ہے پوچھن واسطے آیا سونیا میں جناب تے درود کنہ کو پڑھے آ کر میں توڑے تے درود کنہ کو آپ نے فرمایا ما شئتا جویں دل کرے پڑھ لیں ان زدت فہوا خیر اللہ کا جے درود زیادہ پڑھے گا تیرا فائدہ زیادہ ہوئے گا. کہنے لگے آقا جی دعا دے 4 حصے کرانگا. بابا جی او بابا جی سونا نہیں. فرمایا دعا دے 4 حصے کرانگا. بولو کنے؟ انج سمجھو نا 1 گھنٹہ دعا کرنی ہے, پونا گھنٹہ دعا کرانگا 15 منٹ. یا رسول اللہ کافی ہے؟ فرمایا ما شئتا جویں دل کرے کر. نال ہی آپ نے فرمایا ان زدت فہوا خیر اللہ کا جے درود زیادہ پڑے گا فائدہ بڑھائی. کہندا سونیا میں عدد کر لینا ادھا ٹائم میں اپنے واسطے دعاواں کرانگا تے ادھا ٹائم میں جناب تے درود شریف پڑھدا رہواں. آپ نے فرمایا ما شئتا اللہ واللہ اللہ ان زدت فہوا خیر اللہ کا جے درود زیادہ کرے گا فائدہ بڑھائی. کہندا سونیا میں 3 سے جناب تے درود پڑھاں گا ایویں چوتھا کیسا اپنے واسطے دعا شوا کر لانگا. آپ نے فرمایا ان زدت فہوا خیر اللہ کا جے درود زیادہ پڑھے گا فائدہ بڑھائی. اللہ واللہ اللہ خوشی وچ جا کے کہندا سونیا جے درود اتنے نفع والا عمل درود اتنے فائدے والی چیز میں دعا اندر اپنے واسطے کچھ نہیں منگاں گا, میں سارا دعا والا ٹائم نبی پاک دی ذات تے درود ہی پڑھدا رہواں گا. اپنے واسطے میں کچھ نہیں منگاں گا, میں سارا دعا والا ٹائم سونیا تیرے تے درود ہی پڑھدا رہواں گا. میں تانوں بھی ذرا چیک کر لواں قدرت دی شاہکار محمد اللہ تانوں سلامت رکھے. قدرت دی شاہکار محمد دکھیاں دے غم خار محمد صلی اللہ علیہ وسلم. اللہ واللہ آپ تو آن تو پہلے اجڑی پیسی اے کل خدائی, اجڑی پیسی اے کل خدائی, سونا آیا تے رونق آئی, کل عالم تے رحمت چائی. بولو صلی اللہ علیہ وسلم. ہاں آپ دے آیا نسیا کفرت شرک ہے میرا, نسیا شرک کفر ہے میرا, 4 چفیرے ہویا اجالا. اللہ واللہ اللہ نسیا کفرت شرک مکالا, 4 چفیرے ہویا اجالا. آگیا سونے مکھڑے والا. بولو صلی اللہ علیہ وسلم. ونڈیا جس میں پیار خزانہ, مولیا جس میں سارا زمانہ, اے خالد اسے دا پروانہ. بولو صلی اللہ. کہندا سونیا میں اپنے واسطے کچھ نہیں منگاں گا, سارا دعا والا ٹائم سونیوں میں تواڈے تے درود پڑھدا رہاں گا. آپ نے فرمایا اذن تو کفا ہموں کا ویکفر لکا ذنبوں کا. جے درود پاک پڑھدا رہے گا, درود اتنی برکت والا عمل ہے, درود اتنے نفع والا عمل. اللہ اکبر کبیرہ. اس درود پاک دی برکت نال اللہ پاک تیری ٹینشناں دور کر دے گا, اللہ تیری پریشانیاں دور کر دے گا, اللہ پاک تیری بے قراریاں دور کر دے گا, اور مالک تیرے گناہاں نو معاف کر دے گا. کادی برکت نال تاہتے اللہ پاک نے فرمایا ان اللہ
وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ ایک اور حدیث سن لو، جنت نبی پاک دا ساتھ چاہتے ہو، میرے پیارے آقا جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا من آل جاریتین، من آل جاریتین حتی تبلغا یأتی یوم القیامت انا وہوا کہاتین۔ میرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نے دنیا تے دو بیٹیاں پالیاں، دو تیاں دی پرورش کی تھی، اللہ اللہ اللہ، ایک روایت اندر آیا سلاس بنات، تین تیاں پالیاں، تین بیٹیاں دی پرورش کی تھی، انہاں تے خرچے کیتے، دکان چلائی، بیٹیاں دا خرچہ چلایا، اللہ اللہ زمیندارا کر کے بیٹیاں دے کپڑے بنائے، بیٹیاں دے خرچے کیتے، اللہ اللہ اللہ، ملنا کارخانے فیکٹریاں دے اندر محنتاں مزدوریاں کر کے اپنی بچیاں دا پیٹ پالیا۔ میرے پاک نبی نے فرمایا او بندہ قیامت نو آئے گا، ادھر دیکھو اے ڈگ لگا، بچ گیا بچ گیا، شکر ہے۔ حضرات گرامی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا یاتی یوم القیامت انا وہوا کہاتین۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا جن نے دو یتیم بیٹیاں پالیاں، تیاں تے خرچے کیتے، تیاں نو پیار کیتا ہے، اللہ اللہ اللہ، پتراں نال پیار جینا کیتا ہے، ایویں تیاں نال بھی پیار کیتا ہے، اے نہیں کہ منڈیاں نال بہتا پیار، تیاں نال تھوڑا پیار، نانا برابر دا پیار کیتا ہے۔ میرے پیارے آقا نے فرمایا او دو تین بیٹیاں پالنے والا بھی قیامت نو آئے گا، تے میں زینب دا بابا بھی آواں گا، او دو بیٹیاں والا بھی آئے گا، میں رقیہ ام کلثوم دا بابا بھی آواں گا، او دو تیاں والا بھی آئے گا، میں فاطمہ الزہرا دا ابا جان بھی آواں گا۔ آپ نے انگلیاں لہرا کے فرمایا کہاتین، جویں انگلاں کٹھیاں کٹھیاں، انگلاں قریب قریب، انگلاں نیڑے نیڑے میں، اللہ پاک اس بندے نو انج میرا قرب عطا فرمائے گا، اللہ پاک اس بندے نو انج میرا قرب عطا فرمائے گا، اللہ اللہ اللہ، اللہ پاک اس بندے نو میرا قرب عطا فرمائے گا۔ مسلمانوں جے چاہتے ہو نا قیامت والے دن اللہ پاک اپنا بھی دیدار نصیب فرمائے، نبی پاک دا بھی اللہ قرب عطا فرمائے، انہاں بیٹیاں نال شفقت کریا کرو، انہاں بیٹیاں نال عدل دا معاملہ کریا کرو۔ ایک بندہ نبی پاک کو بیٹھا گلاں کر رہا سی، گلاں کردے کردے تو بیٹا آیا، انہیں کی کیتا پھڑ کے نے سینے لا لیا، منہ چمیا، آخر ماپے اولادا دا منہ چم دے تے چم کے کول بٹھا لیا، پھر نبی پاک نال گلاں کر رہے، گلاں کردیاں دی بیٹی آئی، چھوٹی جی بیٹی، معصوم جی بیٹی، انج باں تو پھڑ کے کول بٹھا لیا۔ میرے پاک نبی چپ نہ رہ سکے، کون میرا نبی ہے جنہاں شانہ قرآن بیان کر رہے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ اللہ سونیا میں تنو جہنم دے واسطے رحمت بنایا، اور رحمت عالم نبی نے فرمایا او بیلیا انصاف نہیں کیتا، انصاف گل سمجھ آئی؟ پہلی گل سنی ہے، پہلے بیٹا آیا، پھر بیٹے نال کیویں پیار کیتا ہے، سینے لایا، منہ چمیا، کول بٹھا لیا، بیٹی آئی باں تو پڑھ کے، آپ نے فرمایا ما عدلت بینہما فی التقویل، انصاف نہیں ہو کیتا تی پتر اندر، عدل نہیں ہو کیتا، انصاف نہیں ہو کیتا۔ اے بھی ایک گل یاد رکھ لو، باپ اپنی زندگی وچ اگر جائیداد تقسیم کرنا چاہے نا، پھر پتر دے دو تے تی دا ایک حصہ اے تقسیم ہو سکتی، اے نہیں ہونی۔ کیوں؟ جدو باپ زندگی اندر تقسیم کرے گا اے تحفہ بنے گا، تحفہ جنہ پترانو ملے گا انہا ہی، بولو اے وراثت نہیں ہے۔ وراثت تے ترکہ کدو بنے گا
جدو مالک فوت ہو جائے گا، باپ فوت ہو جائے، پھر باپ دی جائیداد وچوں، ترکے وچوں، ورثے وچوں بیٹی نو ایک حصہ، بیٹے دو حصے ملن گے۔ یہ اللہ پاک دا قرآن نا، للذکر مثل حظ الانثیین، دو بیٹیاں دے برابر ایک بیٹے نو حصہ ملے گا۔ تے جے باپ اپنی زندگی اندر تقسیم کرے گا، پھر جنہ پترا نو دے گا انہاں تیاں نو بھی دینا پائے گا۔ اللہ اللہ اللہ، حضرات گرامی توجہ فرمانا ذرا، آپ نے فرمایا بیلی انصاف نہیں کیتا، کہندا سونیا میں کیڑیاں بے انصافیاں کیتیاں نے؟ آپ نے فرمایا بیٹا آیا تے منہ میں آئی، بیٹی آئی تے رکھے انداز دے نال بٹھا لیا، یا تے پتر نال بھی انج دا پیار نہ کردا تے یا پھر بیٹی نال بھی انج دا پیار کر۔ اللہ اللہ اللہ، میری موجودگی اندر بے انصافی کر گیا ہے، میرے کول بہ کے ڈنڈی مار گیا ہے۔ اس نبی دا فرمان جڑا نبی شان پا کے آیا، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ آپ تو پہلے بیٹیاں نو زندہ درگور کیتا جاندہ سی، کیا بھی ہوندہ سی کہ نہیں؟ بیٹی پیدا ہو جاندی زندہ دفن کر دیتا جاندہ، یا گلا دبا کے مار کے دفن کر دیتا جاندہ۔ بیٹا پیدا ہوندہ تے خوشیاں منائیاں جاندیاں، بیٹا پیدا ہوندہ تے جشن منائے جاندے۔ اتنا ظلم معاشرے دے اندر، اتنا قہر معاشرے دے اندر، ایک بندہ نبی پاک کو لائے۔ حضرات جو فرمانا ذرا، روایت دارمی اندر میں سند دی ذمہ داری نہیں اٹھاندا، اللہ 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 آ کے اپنی جہالتیاں گلاں سنان لپیا، کہندا سونیا لوگاں تے جم دیاں تیاں ماریاں، میرے کلو اتنا بڑا ظلم ہویا ہے، میں ٹور دی پھر دی گلاں کر دی بیٹی ماری۔ اللہ اللہ اللہ، آقا جی میں کاروباری سلسلے اندر دور تو دور چلا گیا، میرے جان تو بعد بیٹی پیدا ہوئی، میری بیوی نے سمجھیا گھر کلی رہنی آ، دل نہیں لگدا، اے میری بیٹی میرے گھر دا کھلونا بن جائے، میرے گھر دی رونق بن جائے گی، میرے گھر دی بہار بن جائے گی۔ انہیں پالنا شروع کر چڑیا، سنبھالنا شروع کر چڑیا، تیرے دسے اگلے تیرے ابو آن والے نے، تیرے بابا جان آن گے، تیرے واسطے کھلونے لے آن گے، تیرے ابو آن گے، تیرے واسطے چیزاں لے آن گے۔ اللہ اللہ اللہ، میں کچھ عرصے دو بعد کر گیا نا، اللہ اکبر کبیرہ، وہ میری بیٹی میرے قریب آئی، بابا بابا پکار دی آئی، ابو ابو پکار دی آئی، میں سینے لالا پیار کیتا، اللہ اللہ اللہ۔ لیکن سونیا میں جدو بازار گیا، جدو میں محلے اندر گیا، جدو میں پنڈ اندر گیا، مینوں کوئی بلاندا ہی نہیں، میں بلاواں تے کوئی بولدا ہی نہیں، اتنا بائیکاٹ سخت میرے نال کر لیا، اتنی سخت نفرتاں کر لیا۔ میرا جرم کیے، میرے کار اندر بیٹی ہے، کہندے او بیٹی والا آ گیا ہے، او بیٹی والا جا رہا ہے، یعنی بیٹی دا باپ ہونا مذاق بن گیا، بیٹی دا باپ ہونا مینا بن گیا، بیٹی دا باپ ہونا تانا بن گیا۔ اللہ اللہ اللہ، آقا جی ایک دن گزریا، دوسرا دن گزریا، ہفتہ گزریا، مہینہ، میں بڑا حیران، کوئی بلاندا ہی نہیں، کوئی بولدا ہی نہیں، میرا جرم کیے، میں ایک بیٹی دا باپ ہاں۔ میں ایک دن بیٹھے سوچیا کہ ایک بیٹی نو دفعہ دور کر کے میں روسیا قبیلہ کیوں نہ بنا لواں، برادری کیوں نہ بنا لواں؟ کہندا میں بیٹی دے قتل دا فیصلہ کر لیا، توکھے دے نال میں دور لے گیا، جنگل اندر لے گیا، یا تے کو پرانا کھوسی نا، اللہ اللہ اللہ، میں بازواں تو پکڑیا، گڑے دے اندر سٹیا، میری بیٹی نو جدوں میں گڑے اندر سٹیا نا، تے آخری گلاں تے آخری بول میری بیٹی دے، تڑپ دی تے سیک دی دے آخری بول، بابا نہ مارو، بابا نہ مارو، ابو نہ مارو۔ آقا جی او گلاں دماغ نہ ٹکران دیا، میرے رونگٹے کھڑے ہو جاندے نے۔ اللہ اکبر کبیرہ، رحمت کائنات نے رو رو کے آنسو بہا کے اس بیٹی دی داستان سنی ہے۔ مسلمانوں اسلام تو پہلے ایسے حالات، کہندا سونے کی بنے گا؟ اللہ پاک دا قرآن کہندا ہے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اللہ پاک انہاں زندہ درگور کیتیاں، انہاں قتل کیتیاں گئیاں بیٹیاں نو بلائے گا، اللہ بلا کے سوال کرے گا، آؤ دسو تنوں کیوں ماریا گیا، تواڈے تے کیوں ظلم دے پہاڑ توڑے گئے، کی تواڈا جرم سی؟ اللہ پاک انہاں بیٹیاں نو بلائے گا، اللہ شکایت دا موقع دے گا۔ اللہ اکبر کبیرہ،
آقا جی جے میری بیٹی نے پہچان لیا، جے میرا گریبان پھڑ لیا، اللہ دی بار کے اندر مجرم بن جاواں گا۔ اللہ اللہ اللہ، آپ نے فرمایا نا نا، جدو بندہ اسلام قبول کر لیندا ہے اللہ ماضی دی غلطیاں معاف کر دیندا ہے۔ جہالت دے دور اندر جو ہو گیا جدو اسلام قبول کر لے، الاسلام یہدم ما کان قبلا، پہلے اللہ معاف کر دے۔ حضرات تاں نبی کریم علیہ السلام نے فرمایا من لالا جاریتیل، جن نے دو بیٹیاں پالیاں، دو تیاں پالیاں، اللہ اللہ اللہ، اور قیامت والے دن بندہ آئے گا، اللہ پاک کو میرا سنگی بنائے گا، میرا ساتھی بنائے گا، ہاں قضا انج کر کے فرمایا قریب آئے گا۔ اللہ اللہ، میں کیوں نہ کہہ دیا، دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، ہو سی ساتھ نصیب نبی دا، او تے آلئی رتبے پا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا، سنو گونگا بلو چل بدر والو، دو بیٹیاں جیڑا پالے گا، نالے ادب اداب سکھا لے گا، کلے لاڑی نہیں کیتی جانے، پردہ بھی سکھانے، کلے لاڑی نہیں کیتی جانیاں، انہوں ادب بھی سکھانے، احترام بھی سکھانے، صبر بھی سکھانے، تمیز بھی سکھانی ہے، انہوں بولنا بھی سکھانے۔ دو بیٹیاں جیڑا پالے گا، اللہ اللہ اللہ، دو بیٹیاں جیڑا پالے گا، پالے دو بیٹیاں جیڑا پالے گا، نالے ادب اداب سکھا لے گا، پالے خوب سنبھالے گا، او تے اپنی آخرت بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، پالیاں بچیاں تے کیتی شادی ہے، اللہ بیٹیاں دے نصیب سونے بنا، اللہ تنو تیری رحمت دا واسطہ ہی تیاں دے مقدر سونے بنا۔ اللہ اللہ اللہ، سونے جڑے ماپے جوان بیٹیاں لے کے بیٹھے میں، بیٹیاں واسطے نیک ٹھکانے عطا فرما۔ اللہ اللہ اللہ، حضرات توجہ فرمانا ذرا، پالیاں بچیاں تے کیتی شادی ہے، انہوں اگ تو ملی آزادی ہے، انہوں اگ تو ملی آزادی ہے، کیتی بدر منیر منادی ہے، جو حق دی راہ سمجھا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا۔ اللہ اللہ اللہ، اسلام تو قبل اندھیرا سی، اسلام تو قبل اندھیرا سی، ہر پاسے ظلم دا ڈیرا سی، ہر پاسے ظلم دا ڈیرا سی، آیا رہبر تیرا میرا سی، جو حق دی راہ دکھلا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، بیٹی روندی تے کرلاندی سی، ہاتھ بل بل ہاڑے پاندی سی، ہاتھ بل بل ہاڑے پاندی سی، کیوں؟ زندہ دفنائی جاندی سی، سارا کفر ظلم کما گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا، بیٹی دا کی شان ہے، بیٹی خوشبو بھریا پھول لوگو، سبحان اللہ، ہولی کو ذرا، اور نہیں کسی ترنے ترنے سے جانا پیا اتھے جا کے نعرے لاواں گے۔ بیٹی خوشبو بھریا پھول لوگو، جو ملن بازاروں نہ مل لوگو، موتی ہیرائی انمول لوگو، کاری مقدی گل مکا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا۔ ایک بندہ بیمار ہو گیا، اکاڑے شہر دی گل ہے، بیمار ہو گیا، کاروبار ختم ہو گیا۔ اللہ اللہ اللہ، جدو کاروبار رکیا نا، جڑا پائی پیسہ کمایا علاج تے لگ گیا، گھر وچ غریبی آ گئی، غربت آ گئی۔ اللہ جی ایسی غربت اسی پناہ مانگ رہے ہیں، اپنی پناہ عطا فرما۔ روگاں وچوں او یارو روگی واللہ،
روگاں وچوں ہائے روگ اولا تے جس دا نام غریبی کنڈ وکھا کے لنگ جاندے نے جو رشتے دار قریبی بندے کو پیسہ ہوئے بڑے رشتے دار بندے کو دولت ہوئے ہر کوئی نیڑے آندا ہے اوکھے ویلے آ جان اپنے بگانے بن جاندے یار یاریاں توڑ جاندے سجن سنگتاں توڑ جاندے اللہ واللہ اللہ حضرات اس گھر وچ قریبی آ گئی ایک دن دی بیوی روٹیاں پی پکائے توجہ ہے او توجہ ہے نیندر تو نہیں آ رہی او بیمار سی تے گھر والی روٹی پی پکاوے او دی چھوٹی جی بچی آئی ماں دے موڈے تے ہاتھ رکھ کے کہنے لگی امی ماما اب کیا کر رہی چھوٹی جی بچی ماں کہندی بیٹی میں روٹیاں پکا رہی ہوں کھانا بنا رہی ہوں معصوم جی بچی کہندی ہے امی جی روٹیاں بنا لو پانی سے کھا لیں گے روٹیاں بنا لو روٹیاں پکا لو پانی سے کھا لیں گے سالن نہ بنانا سالن کے پیسے بچا کر میرے ابو کی دعائی لے آنا سالن کے پیسے بچا کر میرے ابو کی دعائی لے آنا اللہ واللہ اللہ حضرات بیٹی دا جگر ہے اے بیٹی دا حوصلہ ہے تانت میں کہہ رہا سا بیٹی خوشبو بریا پھول لوگو جو ملن بازار نمل لوگو موتی ہی رائی انمل لوگو کاری مقدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اللہ واللہ اللہ نبی پاک دا جنت اندر ساتھ چاہندے ہو نا انہاں بیٹیاں انصاف کریا کرو جنت نبی پاک دا ساتھ چاہندے ہو نبی پاک تے رج رج کے درود پڑھیا کرو جنتاں وچ نبی پاک دا ساتھ چاہندے ہو آپ دی سنت نال عمل کریا کرو سنت نال پیار کریا کرو سنت عمل کریا کرو کیوں بھی کوئی بندہ بیمار ہو جائے ان دی بیمار پرسی کرنا بھی سنت ہے کہ نہیں تے جے او بوتل نہ پیا سکدا ہوئے پھر بھی جانا چاہیے تے جے وہ چاہ نہ پیا سکتا ہوئے پھر بول ساڈی پاکستانی قوم دی بیمار پرسی کر دیئے جدے گراج اندر کار کھڑی ہوئے جدی بیٹھل چاواں چل دیاں ہون بسکٹ آ جا رہے ہون بوتلاں او دا بیمار پرسی کرے گا تے گوان سکا ماما بیمار پہ چلا او دا حال نہیں پوچھتا ماں جمعہ پر آپ بیمار پہ او دا حال نہیں کئی منڈے ساڑھے نا کئی عبداللہ کلیم بڑے فخر نہ کہنے گے فخر نہ حمدلہ بھائی بڑے فخر میرا 300 فرینڈ ہو گیا میرا 500 فرینڈ ہو گیا اور کہندہ اللہ اور میرا 2000 فرینڈ ہے کنے فرینڈ ہے 2000 فرینڈ ہے ایڈا الو دا پٹھا ہے سکیاں پڑھاواں نال بول چال باندھے اونج کہندہ میرا 3000 فرینڈ ہے اونج سکیاں پڑھاواں نال بول چال تیرے ورگی کھاج کتوں لگنی اور جنہاں نال پیار کرنا سی انہوں نے نظر انداز کیتی پھرنے اور نہیں جی جدو ابا مریا نا وراثت تقسیم ہوئی ہے نا میرا مرلہ مار لیا میں کہنا ویرا مرلے لب جاندے ماں جمے پرا نہیں لب دے کناڑاں لب جاندیاں کندہ کوٹھے دکانہ مکان لب جاندے ماں جمے پرا ماں جمے پرا نہیں ہو لب دے اللہ واللہ اللہ ویر ویران دے او میاں دردی ہلے تے ویر ویران دیا باواں تے باپ سران دی او میاں تاج نے ہندے تے ماواں ٹھنڈیاں چھاواں اللہ واللہ اللہ ایک اور حدیث سن لو میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آنا وکافل الیتیم آنا وکافل الیتیم آپ نے فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم تے او بندہ جن نے کسے یتیم نو پالیا یتیم دی پرورش کی تھی یتیم تے خرچہ کیتا ہے جدا باپ فوت ہو گیا جدا با دنیا تو ٹر گیا انہاں بچیاں دا خیال کیتا ہے آپ نے فرمایا او بندہ تے میں محمد قیامت نو ایویں نیڑے ہوواں گے جویں
انگلاں نیڑے نیڑے نے اللہ پاک اس بندے نو میرا قرب عطا فرمائے گا کیندہ جڑا یتیم نال پیار کردا ہے جڑا یتیماں تے خرچے کردا ہے اللہ واللہ اس واسطے میں مشورہ دینا چاہنا کہ چھڑکی نہ یتیم کسے نو جدے مر گئے باپ تے مائی اللہ باج یتیماں تائیں ویرو آس امید نہ کائی اللہ واللہ اللہ تے ماپیاں والے ماپیاں دے ول 100 فریاد لجاول رو رو کر یتیم نمانے آپی چپ کر جاول آنسو پونجر والا کوئی نہیں سینے لان والا کوئی نہیں عیدیاں خوشیاں دے کپڑے بنان والا کوئی نہیں ایدی جیبیاں دے خرچہ پان والا کوئی نہیں اللہ واللہ اللہ جدوں ویکھدا ہے نہ کوئی بچہ ابو دی انگلی پکڑ کے جا رہا ہے اوتے دیوار نہ لگ کے رونا شروع کر دیندا 2 بھین بھرا سکولے گئے بڑے اچھے نمبر آئے ابو فوت ہویا ہن سارے دے ابے آئے کوئی ہار لے کے کوئی مالا لے کے اے 2 بھین بھرا یتیم سن پیچھے آن والا اے سدھے قبرستان گئے ابے دی قبر تے جا کے لیٹ کے رون لپے ابو اسی پاس ہوئے تے تو سانو مبارک نہیں دینی سارے دے ابو آئے نے سینے لائے تے ابا تو سانو سینے نہیں لانا شکر کرو جے ماں زندہ ہے شکر کرو جے باپ زندہ ہے اللہ دی قسمیں اس ٹر گئے قبرستان اندر روندے پھرو گے نہ ابا ملے گا نہ امی ملے گی آج زندہ نے قدرہ کر لو جو ٹر گئی قبر اندر او بندے آماں نہیں او لبنی او ویرا ماں نہیں او لبنی اے ہو جئی ٹھنڈی تے مٹڑی کیتے بھی چھاں نہیں او لبنی او بندے آماں نہیں او لبنی اللہ واللہ اللہ ستایا نہ کر پریشان نہ کریا کر روئے گا پچھتائے گا جے دل ماندہ دکھائیں گا جے دل ماندہ دکھائیں گا غماں تو سر چھپاون لئی کیتے بھی تھا نہیں او لبنی او بندیا ماں نہیں او لبنی جدو دنیا ستائے گی ماں پھر یاد آئے گی ماں پھر یاد آئے گی قبر تے جا جا روئے گا تھلو پھر ہاں ایک پتر ماں دے موڑے تے انج سر رکھے آئے تے بیٹھا لاڈیاں کر رہے امی نال گلاں کر رہے تے لاڈیاں گلاں کر دیا کہنے لگا امی میں کنی دیر ہوگی تیرے موڑے تے سر رکھے آئے تے پلا تو کنی دیر تک اپنا موڑا نہیں چکے گی کنی دیر میرا سر برداشت کرے گی کہن دی پترا جب تک دنیا میں موڑے تے چک کے قبرستان نہیں لے گائے جب تک میں دنیا موڑے تے چک کے قبرستان نہیں لے جائے گی اس وقت تک میں اپنا موڑا نیواں نہیں کراں گی اپنا موڑا میں تیرے کو نہیں چھڑاواں گی اللہ واللہ اللہ ایک پتر نام ماں کو بیٹھا کے نام ماں ایک گل تے دس پوچھ پتر کہ جنہ دیا ماما جیو دیا نے تے دعاواں کر دیا نے او تے دعا تے امی جی جنہ دیا ماما مر جا دیا انہاں واسطے دعا کون کر دے ماں دی اکھاں چانسو آ گئے کہندی پتر نہراں سکوی جان نہراں سکوی جان ریت وچ نمی تے نہیں جاندی نہراں سکوی جان ریت وچ نمی نہیں جاندی کی مطلب ہے ماما مر بھی جان تے ماں دی دعا دا اثر رہندا ہے
ਮਾਵਾਂ ਮਰ ਵੀ ਜਾਣ ਮਾਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਦਾ ਅਸਰ ਰਹਿੰਦਾ ਏ, ਮਾਵਾਂ ਮਰ ਵੀ ਜਾਣ ਮਾਂ ਦੀ ਦੁਆ ਦਾ ਅਸਰ ਰਹਿੰਦਾ ਏ, ਕਿਉਂਕਿ ਮਾਵਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਭਰ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਵੀਰੋ ਮਾਵਾਂ ਤੋਂ ਦੁਆਵਾਂ ਲਿਆ ਕਰੋ, ਬਾਪ ਤੋਂ दुआ लिया करो। अल्लाह अल्लाह अल्लाह। हजरात ग्रामी में अर्ज कर रहा सा, कुरान की कह रहा है मैं युति अल्लाह वर रसूल फौलाइका मअल्लज़ीना अनअमल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीक़ीना वश्शुहदा वस्सालिहीना व हसुन उलाइका रफीका। दसो मैं किनिया हदीसां सुनाइयां ने कि जन्नत नबी पाक दा साथ मिलेगा। पहले केड़ी हदीस सुनाई मैं लग जांदा तुहाडा पता। मैं 24 साल स्कूल पढ़ाया अल्लाह दी रहमत नाल, कल्ला पढ़ाना कमाल नहीं है, पिछे याद भी कराईदा है। दसो हुण केड़ी केड़ी हदीस मैं सुनाई है। पहली हदीस, जेड़ा बंदा की पढ़ेगा, सारे बोलो, उच्ची बोलो, और उच्ची बोलो, दुरूद शरीफ पढ़ेगा कसरत नाल, ज्यादा तो ज्यादा पढ़ेगा, अल्लाह जन्नत नबी पाक दा साथ अता फरमाएगा। मैं दूसरी हदीस बयान की थी, अल्लाह तुम खुश रखे, जिन्हें 2 धीयां पालियां, बेटियां पालियां या 3 बेटियां पालियां, अल्लाह क़यामत वाले दिन उस बंदे को अपने नबी दा साथ नसीब फरमाएगा। मैं तीसरी हदीस बयान की थी, जिन्हें यतीम दी परवरिश की थी, जिन्हें यतीम नाल प्यार कीता है, जिन्हें यतीम ते खर्चे कीते, यतीमां दियां ज़मीनां हड़प नहीं करनियां बल्कि यतीमां नूं खवाना है। चल जे तू किसे यतीम भतीजे भतीजे यतीम भाणजी भाणजे नूं दे नहीं सकदा, फिर रब दा वास्ता ही ओदा खोई भी ना, ओदा खोई भी। इस जिला शहूपुरा दी गल एक पढ़ी, मैं बयान पढ़िया, 2 भरा सन, खासी जमीन से उन्हां दी, ते दोवां दा एक एक बेटा सी, 2 भरावां दा एक एक बेटा। एक भरा फौत हो गया, दूसरे ने सोचा भी भरा मर गया है, भरा नाल रिश्तेदारी सी, भरा मर गया है, भरजाई नाल वैसे नहीं बनती, भरजाई नाल वैसे ही बहुतियां दी नहीं बनती, भरजाई नाल वैसे ही नहीं बनती, पिछों रह गया भतीजा। ये रस्ते चो हट जावे ते सारी जमीन साडी, सारी जमीन। इन्हें पता की कीता, दिल विच शैतानी आ गई, दिल विच मैल आ गई, बाजारों गुजरेला ले आया, विच जहर दी गोलियां पातियां, भरा दे कमरे च पेटी ते प्लेट रखी, कहंदा भतीजा जा तेरे वास्ते गजरेला लियांदा ही खा लै। मतलब की सी भी उत्थे खाएगा उत्थे ही मर जाएगा, रौला पा देंगे, दिल दा अटैक हो गया। हजरात जिन्होंने भतीजे नूं कहा ना तेरे वास्ते की लिया, ते अपना पुत्र सुनन दिया सी किते, उन्हें आख्या अब्बा बड़ा बेईमान है, पुत्र मैं आ ते गजरेले किसे के टोए खटो बोलो। पुत्र ने सोचा भी पुत्र मैं आ ते गजरेले भतीजे नूं खुआंदा है। उन्हें की कीता, अख बचा के ना पिछले कमरे चो दरवाजे चो नंग के अंदर चला गया, फड़ ली चमची, दे तेरे दी, दे तेरे दी। मिनट एक लाया, सारी प्लेट उधरों चमचियां मुंह च जा रही ने, अंदर जहर ने असर करना शुरू किया। ठीक 1 मिनट तो बाद चीखा बुलंद हुईयां, हाय अब्बा मैं मर गया। जमीन ते पिया है, प्लेट उधर पई है, बच्चा इधर पिया है, हाथ पैर मार रहे, अखा विचों पानी जारी, मुंह विचों झग जारी, हाय हाय चीखा बुलंद हुई, अब्बा मैं मर गया। डॉक्टर बुलाए गए, हकीम बुलाए गए, डॉक्टर ने आके नबज चेक की ना, कह लगे केड़े रौले च पै गए हो, ये तो बेचारा अल्लाह कुल चला गया है, ये रोवे चीखा मारे लोगो, मैं लुटिया गया, मैं अपना घर बर्बाद कर बैठा, मैं अपने पैरों से आप कहानियां मार बैठा, मैं अपना घर उजाड़ के बैठ गया। हाय अल्लाह मेरी तौबा। इस वास्ते वीरो किसे यतीम दा माल नहीं खाना, किसे यतीम दी विरासत नहीं खानी, किसे यतीम दा हिस्सा हड़प नहीं करना। यतीम भांजी होवे भांजा होवे, यतीम भतीजी होवे भतीजा होवे, यतीम नाल प्यार करेगा, अल्लाह कमली वाले दा साथ अता फरमाएगा।
اللہ تعالیٰ تہاڈی سارے دی محنت کوشش قبول فرمائے، اللہ تہاڈا دل جمی نال بیٹھنا قبول فرمائے، ایک دو بھرا سوندے رہن اللہ انہاں دا سونا قبول فرمائے۔ اچھی کہو آمین، کہو بھی سپیکر چل دے نے ستا پہ آتے پھر کمال تو ہے نا، وہ دی دعا تے بن دی ہے نا۔ جزاک اور پائی حمدلہ صاحب اور پائی انصر صاحب، اللہ تعالیٰ انہاں دی امین تک قبول فرمائے۔ اللہ پاک پائی عرفان کی لیے ہے محمد عبداللہ کی والدہ کی والدہ وفات پا گئے ہیں، بخشش کے لیے دعا کریں، اللہ تعالیٰ ان کی بخشش فرمائے۔ یہ لکھا ہے میری بیٹی کی آنکھ کا آپریشن ہوا ہے، دعا فرمائے اللہ کامیاب فرمائے، اللہ صحت تندرستی عطا فرمائے۔ اے میرے مولا جتنے بھی قاری سلمان میر محمدی صاحب بیمار نے، صوفی عیش محمد صاحب وہ بھی بڑے بیمار نے، انہاں واسطے بھی دعا کرنی، اللہ پاک انہیں رحم فرمائے۔ میری بچیاں دی نانی میری ساس صاحبہ ہسپتال داخل نے، زیر علاج نے، ایک آپریشن ہو گیا ہے، دوسرا آپریشن ہونا ہے، دعا فرماؤ اللہ انہوں نے بھی صحت تندرستی عطا فرمائے، اللہ انہوں نے رحمتاں فرمائے۔ ساڈا ایک دوست سعودی اندر ساڈا بیلی بنیا سی مکے اندر، پچھلے دنوں فوت ہو گیا، او دا نام سی خالد راجپوت، اللہ تعالیٰ دی قبر بھی روشن فرمائے۔ حافظ محمد یحییٰ صاحب عزیز میر محمدی، اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرمائے۔ کلیم اسلامک سینٹر انہاں دے یوٹیوب چینل تو اج دا بیان مل جائے گا، اللہ تعالیٰ میری تہاڈی حاضری قبول فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ اللهم ارحم على احوالنا ولا تنظر الى سوء اعمالنا، اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين والمسلمات، اللهم اشفنا اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات، اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك۔ اللہ کل بیماروں میں شفا کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ جتنے بھائی بہناں ماں بزرگ بچے علماء بیمار نے، اللہ سارے بیماروں میں شفا عطا فرما۔ اللہ جڑے ہسپتالاں وچ داخل نے شفا عطا فرما، جڑے گھراں اندر پے نے اللہ تندرستی عطا فرما۔ اللہ ساڈے وچوں جڑے بیمار نے کوئی تکلیف ہے اللہ اپنی رحمت نال شفاواں عطا فرما۔ اللہ کعبۃ اللہ دا حج خیر و سلامتی عافیت نال نصیب فرما، اللہ عمرہ دی سعادت نصیب فرما۔ یا اللہ کریم ساڈی لوڑاں تھوڑا پوریاں فرما۔ یا اللہ جڑے ساڈے نال پیار کر دے تو اللہ انہاں نال پیار فرما۔ اللہ جڑے نیکی دے کماں تے خرچ کر دے یا اللہ تو انہاں دے خزانے پر کے عطا فرما۔ اللہ جنہاں دی تائی نیک کماں تے لاون دی توفیق عطا فرما۔ یا اللہ بے روزگاراں نوں روزگار عطا فرما، بے گھراں نوں گھر عطا فرما، بے اولاداں نوں ایک صالح اولاد عطا فرما۔ میرے بھائی زکریا واسطے دعا کرو اللہ پاک انہوں خیر و سلامتی نال مدینے پہنچائے۔ اے میرے سچے کریم مولا سب تے کرم دیا نظراں فرما، اے اللہ رحیم دی رحمت دیا نظراں فرما۔ یا اللہ مولانا عبد المنان صاحب راسخ انہوں دی والدہ فوت ہو گئیاں، اللہ راسخ صاحب دی والدہ دی قبر جنت دا باغ بنا، اللہ انہوں دے درجات نو بلند فرما۔ اللہ اور بھی جتنے چلے گئے اللہ انہوں دی قبرہ نور و نور فرما۔ اللہ میرے سمے جنہ جنہ دے والدین فوت ہو گئے، یہ دو میں فوت ہو گئی ایک فوت ہو گیا، اللہ جان والے دی قبرہ روشن فرما، درجے بلند فرما۔ یا اللہ کریم تیرے بندے ہاتھ پھیلائے بیٹھے نے، پردے اندر میری ماواں بہناں تیری بندیاں ہاتھ پھیلائے بیٹھیاں نے، اللہ سب دیاں لوڑاں تھوڑا پوریاں فرما، اللہ سب دیاں جائز حاجات پوریاں فرما، اللہ سب دیاں سب من دیاں مراداں عطا فرما، سب دیاں پریشانیاں ٹینشناں دور فرما۔ اللہ جوان اولاداں واسطے ماں باپ نو نیک اچھے معیاری رشتے عطا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقی محمد وآلہ صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔